جتھے بندہ جائے تے اوتھے قدر نہ ہووے تے اوتھے مڑ کے جانا نہیں چاہیدا۔ کہ جیہڑی مہندی رنگ نہ دیوے، او جیہڑی مہندی رنگ نہ دیوے، کی فیر اس دا لانا۔ او جتھے گیاں دی قدر نہ ہووے، تے کی فیر اوتھے جانا۔ تے میں دوستو اوتھے آ رہیا جتھے میری بڑی قدر، دلوں لوک قدر کردے نیں۔ شہر شکرگڑھ، پنڈ رتو چک، 3 مئی 2026 تہانوں عارفانہ کلام سنان واسطے آ رہیا ہاں بعد از نماز مغرب۔ دے میزبان جیہڑے نیں عمران فیصل صاحب، جناب یاسر ملک صاحب تے عمر ملک صاحب، تے میں جنہاں دی وساطت نال اس پروگرام وچ حاضر ہو رہیا، عاطف ملک صاحب، ایہہ ظفروال توں، پنڈی بوہڑی توں نیں۔ اللہ پاک تہانوں سب نوں سلامت رکھے۔ انشاءاللہ آواں گے تے تہانوں عارفانہ کلام سناواں گے۔ تے تمام دوستاں نوں ملک برادران دی طرفوں ایہہ سدا اے، اس محفل دے وچ شامل ہووو، انشاءاللہ ضرور تہانوں مزہ آئے گا۔ ملاقات ہوندی اے 3 مئی 2026۔ بہت شکریہ۔